جنات نو اساں انساناں تو پہلے لو والی اگ تو پیدا فرمایا، وقال اللہ فی مقام آخر خلق الجان من مارج من نار۔ رب العالمین نے جنات نو پیدا کیتا ہے شولے والی اگ تو۔ معزز سامعین حضرات، جس طرح خود صاحب کا گزشتہ خطبہ جمعہ چ بیرس کیتا سی، اج دے خطبہ دے حوالے نال کہ جنات دی پیدائش اور انہاں دیاں رہائشاں، انہاں دیاں خوراکاں، انہاں دا انساناں نو نقصان پہنچانا، کاروباراں نو نقصان پہنچانا اور انہاں تے قابو پانا، انہاں دی تفصیل انشاءاللہ بالترتیب چند خطبات جمعہ دے اندر عرض کراں گا۔ دو مقام تو قرآن پاک دی تلاوت کیتی ہے، سورہ الحجر دی 27 نمبر آیت اور سورہ الرحمن ایدی 15 نمبر آیت دا کچھ حصہ۔ رب العالمین نے ارشاد فرمایا ہے جنات دی پیدائش ہوئی ہے، ایک جگہ تے فرمایا اگ دی لو تو، ایک جگہ فرمایا شولے والی اگ تو۔ دونوں آیتاں اندر کوئی تضاد نہیں، تطبیق دی اے وے جدوں کسے اگ دا شولہ نکلدا ہے، اگ چلدی ہے، او دے اوپر آخری کنارے تے جتھے تھوڑی جی سیاہی مائل اگ ہوندی ہے یا بعض دفعہ نیل مائل ہوندی ہے، انہوں کیا جاندا ہے اگ دی لو، او دے تو رب العالمین نے جنات نو پیدا کیتا۔ انسان نو رب العالمین نے مٹی تو پیدا کیتا، بعض لوگ ان آیات نو سامنے رکھ کے جنات دے متعلقہ کئی چیزاں دا انکار کر جاندے نے، اور بعض لوگ تے جنات دی حقیقت دا ہی انکار کردے نے کہ جنات ہے ہی نہیں۔ انہاں دا انکار درست نہیں۔ جنات دی حقیقت قرآن و سنت دے وچوں دے دلائل موجود نے۔ جنات دا اپنا ایک عالم ہے، اپنا ایک نظام ہے۔ سب تو پہلے میں عرض کیتا ہے انہاں دی تخلیق۔ ہن بعض لوگ جنات دی رطوبتاں دے قائل نہیں، وہ کہندے نے اگ چونکہ خشک ہے، یہ اندر رطوبت دا نام و نشان ہی نہیں، جن اندر رطوبتاں کیسے آ سکدیاں؟
اور انہاں چیزاں نو سامنے رکھ کے اپنی عقل دے زور تے کئی احادیث مبارکہ دا انکار بھی کر جاندے نے۔ نبی علیہ السلام نے فرمایا رات دا وقت ہے، ایک عفریت جن میرے سامنے آیا ہے، میرے تے حملہ کرے، میری نماز نو خراب کرے، میں نو پکڑ لیا گریبان تو میں ذرا کٹیا، او دے منہ دی رطوبت میرے ہاتھ تے آئی، میں او دی ٹھنڈک محسوس کیتی۔ ایتھے آ کے بعض لوگ کہندے نے لو جی یہ حدیث کیویں صحیح ہو سکتی ہے جبکہ جن اگ چوں پیدا ہوئے نے اور اگ خشک ہے، رطوبت کیسے؟ لہذا یہ حدیث ہی ٹھیک نہیں۔ کئی لوگاں دے نے حدیث نو پرکھن دے عقلی معیار نے، عقلی اپنی عقل نو کسوٹی بنائی، جبکہ محدثین نے احادیث مبارکہ نو پرکھن دے اصول قرآن پاک چوں احادیث مبارکہ دے وچوں بیان کیتے نے۔ وہ اصول ہر مسلک دے کل موجود نے، ہر کلمہ گو دے عالم کل۔ تو آئیے عرض کراں، دیکھو اللہ تعالیٰ نے انسان نو مٹی چوں پیدا کیتا ہے، اور مٹی چوں پیدا سب تو پہلے کیتا ہے بنو آدم نو، حضرت آدم علیہ السلام نو ٹانچا بنایا مٹی دا، روح پھونکی، پھر اپنی قدرت کاملہ دے نال اس مٹی نو ہڈیاں، گوشت پوشت، خون اور رطوبتاں دے اندر بدل دیتا۔ بنیاد ساری مٹی، اسی طرح جنہ دی بنیاد اگ، پھر اگوں اللہ رب العالمین نے انہاں نو مجسمے دیتے۔ جس طرح ایتھے رطوبتاں خون گوشت پوشت آئے نے، جن اندر بھی رطوبتاں آئیاں نے۔ حدیث پاک ٹھیک ہے، انکار کرنے والیاں دے اپنے فہم و ادراک دا قصور ہے۔ تو عرض کر رہے ہیں جنات نو رب العالمین نے پیدا فرمایا اگ تو، اگ دی لو تو، اور جنہ جس طرح انسان دا باپ حضرت آدم علیہ السلام، جنات دا باپ ابلیس، سب تو پہلے انہوں بنایا گیا اگ تو، اور باقی ہے ایدی نسل۔ رب العالمین نے قرآن پاک اندر بیان فرمایا، سورہ القحف آیت نمبر 50، فرمایا اِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ۔ فرمایا جساں جناب آدم علیہ السلام دی تخلیق فرمان تو بعد سارے فرشتیاں نو آرڈر دے دیتا کہ ابلیس نو بھی آرڈر دے دیتا، فرشتیاں نو آرڈر دیتا ہے آدم نو سجدہ کرو، تے سارے فرشتیاں نے سجدہ کر دیتا ہے، ابلیس نے انکار کر دیتا ہے، کیونکہ ابلیس جنہ دے وچوں ہے، جنات دے وچوں ہے، انہیں انکار کر دیتا۔ انکار دی وجہ کی ہے؟ رب العالمین نے سورۃ اعراف اندر فرمایا قال ما منع
منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار فخلقته من طين رب العالمین فرماندے نے او شیطانہ جدوں میں تینوں آرڈر دیتا ہے سجدہ کر تو آدم علیہ السلام نو سجدہ کیوں نہیں کیتا؟ کہندا اللہ سونیا انا خیر منہ میں آدم تو بہتر ہاں کیوں؟ خلقتنی من نار مینوں تو اگ تو پیدا کیتا ہے وخلقتہ من طین آدم نو پیدا کیتا مٹی دے وچوں مٹی نیچے ہوندی ہے اگ بلدی ہے تے اوپر جاندی ہے میں آدم تو آلہ میں آدم نو سجدہ کیویں کراں اس ایت پاک دے وچوں دو گلاں ثابت ہو گئیاں ایک کے ثابت ہویا کہ خود اعتراف کر رہے ہے کہ اللہ مینوں خلقتنی من نار مینوں تو اگ تو پیدا کیتا ہے دوسرا مسئلہ ثابت ہویا کہ بعض لوگ کہندے نے کہ اے ابلیس فرشتیاں وچوں سی کیوں اللہ نے فرشتیاں نو کہا سی سجدہ کرو لہذا بھی فرشتہ نہیں فرشتیاں نو الگ کیا ہے انو حکم الگ ہویا ویکھو نا قرآن پاک کہندا ہے اذ امرتک جب میں نے حکم دیا تجھ کو انو الگ حکم دیتا ہے فرشتیاں نو الگ دیتا ہے دو مسئلے ثابت ہوئے ابلیس فرشتیاں چو نہیں ابلیس دی ایک الگ جنہ سے الگ قوم میں الگ نسل ہے اللہ اکبر ہن دی نسل کی ہے ایدی نسل جن تے جن نو کیوں کیا گیا ادھر بات تے توجہ فرماندے ڈایا جے ابلیس تے او دا نام ہے جویں حضرت آدم علیہ السلام دا نام آدم ہے تے خاکی نے بشر نے ہے تے انسان نے لیکن نام آدم ہے اسی طرح ابلیس ہے تے جن نے لیکن اے دا نام ابلیس ہے تے جن نو کیا کیوں کیا جاندا ہے جن اس واسطے کیا جاندا کہ جن دا معنی ہے چھپ جانا اس واسطے رب العالمین نے قرآن پاک سورہ آراف دے اندر بیان کر دیتا ہے آیت نمبر 27 فرمایا انہو یراکم ہوا وقبیلہو من حیث لا ترونہم رب العالمین فرماندے نے کہ ابلیس تے او دا جنی وی نسل ہے او سارے توانوں تے دیکھ لیندے نے لیکن تسی انہاں نو نہیں دیکھ دے عام قانون اللہ نے بیان کیتا ہے عام قانون کچھ چیزاں ہوندیاں نے مستثنا جویں ہن نبی علیہ السلام نے ویکھ لیا اینو ابلیس نو او دے ابلیس دی نسل چ ایک جن نو عام لوکاں نظر نہیں آیا نبی علیہ السلام نو نظر آ گیا یا اسی طرح جنہ لوگاں نو جن چمڑ دے نے اس مریض نو نظر آن گے عام بندے نو نظر نہیں آئے گا یا پھر وہ شکل بدل کے آئے انسانی شکل وچ آئے پھر ہر ایک نو نظر آ جائے گا اپنی شکل جڑی ہے ہر کوئی انہوں دیکھ نہیں سکتا اللہ اکبر ہن انہاں دی شکل و صورت کی ہے رب العالمین ارشاد فرماندے نے جہنم دے ایک درخت دا تذکرہ کر دیا رب العالمین نے فرمایا انہا شجرۃ تخرج فی اصل الجحیم طلعها کأنہ رؤوس الشیاطین سورت صافات اور ایت نمبر 64-65 رب العالمین ارشاد فرماندے نے فرمایا درخت جڑا جہنم دی جڑ دے وچوں طلوع ہوے گا نکلے گا جڑا جہنمیاں دی خوراک بنے گا فرمایا او درخت جڑا جہنم دیاں جڑاں دے وچوں پیدا ہونا ہے اللہ فرماندے نے اس طرح دا درخت انج نکلے گا جویں شیطان دا سر ہوندا ہے
ہے۔ یعنی یہ قرآن پاک دے لفظاں چو ثابت ہو گیا کہ شیطان جن جڑا ہے نا، جن خوبصورت نہیں، بد صورت ہے، جدی مشابت اللہ نے جہنم دے درخت دے نال دیتی۔ اور جنات دے سنگ بھی ہوندے نے، اگو قسمہ بھی ہیں نے جنات دیاں، انہاں جو قسم دے سنگ بھی نے۔ حدیث پاک ذرا سماعت فرمایا جے، میں بار بار تو انہوں یہ رپیٹ کرنا خطبات جمعہ، میں کوئی بھی مضمون لما بیماریاں دے متعلقہ یا جادو جنات دے متعلقہ عام باتاں لوکی بڑیاں بیان کر دینے، میری کوشش ہوندی ہے میں صرف وہ چیز بیان کراں جدا تعلق قرآن پاک یا حدیث پاک نالے، کیوں ایتھنٹک چیزاں نے، مضبوط چیزاں نے جنہ میں شک نہیں۔ ہاں کسے ویلے کوئی کسے شارے دی شرح، کسے حدیث دے لفظ دی شرح بیان کر دیا، کسے شارے دا قول لیلا الگ بات ہے، لیکن میری بنیاد ہر مضمون دی قرآن پاک دی آیات احادیث مبارکہ ہویا کر دیا نے۔ ہن ذرا سننا، صحیح مسلم دے اندر موجود ہے، کتاب المساجد اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، صلاۃ المنافق یجلس یرکب الشمس حتی اذا کانت بین کرنش الشیطان قام فنقرها اربعا لا یذکر اللہ فیہا الا قلیلا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے منافق دی نماز کیڑی ہے، اے اثر دی نماز دی گل ہو رہی ہے۔ فرمایا اثر نو جان بوجھ کے لیٹ کردا رہندا، لیٹ کردا جاندا، لیٹ کردا جاندا، حتیٰ کہ جدوں سورج پہنچ جاندا ہے شیطان دے دو سنگاں دے درمیان دے اندر یا ایک روایت ہوندی ہے سنگاں دے اوپر چلا جاندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر کھڑا ہوندا ہے، جلدی جلدی نماز پڑھدا ہے۔ فرمایا اللہ دا ذکر بھی بڑا تھوڑا کردا ہے، تیزی تیزی نہ نماز پڑھدا ہے۔ اور نبی پاک علیہ السلام دے فرمان دے وچوں پتہ چل گیا کہ جنات دے سنگ بھی ہویا کردے نے دو سنگاں دے درمیان، کیونکہ شیطان جڑا نا، شیطان یہ جنس نہیں، یہ وصف ہے۔ جن جنس ہے، انسان بشر خاکی یہ جنس ہے۔ جن لفظ جنس ہے تے شیطان وصف ہے۔ اللہ اکبر۔ ہن ذرا بات توجہ فرما دے جایا جے، عرض کر دیتا نبی پاک علیہ السلام دے فرمان تو ثابت ہویا جنہاں دے وچوں کئی قسماں نے، جنہاں دے سنگ بھی ہویا کردے نے، بد شکلاں نے انہاں دیاں۔ انسان نو اللہ نے ساریاں تو سونا بنایا ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ رب العالمین 4 تے 5 قسمہ اٹھام تو بات فرما دے نے اسا انسان نو ساریاں مخلوقاں تو زیادہ اچھی تقویم دے اندر پیدا کیتا ہے۔ تقویم کہندے نے کسے چیز دا پہلے نقشہ بنانا، مرد بنا لگے پہلے نقشہ بنانا ہے، نقشے دے اندر پاس کرنا ہے، اے ونڈو ادھر سجدی ہے، دروازہ ادھر پھبد ہے، فلاں چیز ادھر پھبدی ہے، مشورے لیلا کے بار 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 رب اور تخلیق انہوں تقویم نو بدلیا جاندا ہے۔ جدوں سارے پاس کر دیتا ہے، اے جتھے جتھے چیزاں دا تعین ہو گیا ہے ایتھے سونیاں لگ دیاں نے، ایدے مطابق مکان بنے گا، سونا بنے گا۔ انسان دی پہلے اللہ نے تقویم نقشہ بنایا، پھر ایدی تخلیق فرمائی۔ اللہ اکبر۔ ساریاں مخلوقاں تو سونا، جنات انسان تو سونے نہیں۔ اللہ اکبر۔
حضرات ان بات را توجہ فرما دے رہا جے ہن میں عرض کر دے ماں کہ شیطان جنات نو پیدا کا دے واسطے کیتا گیا ہے، کیوں پیدا کیتا گیا ہے؟ رب العالمین دا قرآن بیان کردا ہے، فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، انساناں تے جناں دی پیدائش دا مقصد اے کہ اللہ دی عبادت کرن۔ ایک بات بڑی لوکاں معروف کیتی ہے کہ نبی پاک نو اگر اللہ پیدا نہ کردا، کسے چیز نو اللہ پیدا نہ کردا، کسے بھی صحیح حدیث اندر اے لفظ ثابت ہے ہی نہیں۔ من گھڑت الفاظ نے جڑے کئی لوکاں نے کڑ دے نے، الفاظ ہیں نے کتاباں چ لیکن سند دے اعتبار نال من گھڑت نے، قرآن پاک دے خلاف نے لفظ۔ قرآن پاک نے انساناں دی اور جناں دی تخلیق دا مقصد اپنی عبادت بیان کیتا ہے۔ حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے رہا جے جنات دیاں ہن میں قسماں بیان کر لگا۔ مستدرک حاکم حدیث دی کتاب دا نام ہے، جلد نمبر 2 صفحہ 456 ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے الجن ثلاثۃ اصناف، میرے پیغمبر فرماندے نے جناں دیاں 3 قسماں نے، صنف لہم اجنحۃ یطیرون فی الہواء، نبی پاک علیہ السلام فرماندے نے کہ انہاں دی ایک قسم ہوے انہاں نو پر لگے ہوندے نے، ہواواں وچ اڑدے نے۔ ہر جن نہیں اڑدا، ہر جن نہیں اڑدا، لیکن انہاں دی ایک قسم ہے پراں والی، وہ ہواواں وچ اڑدے نے۔ دوسری قسم اللہ اکبر، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَصِنْفٌ حَيَاتٌ وَكِلَابٌ حَيَاتٌ وَالْكِلَابُ، نبی پاک فرماندے نے دوسری انہاں دی قسم ہے سپ تے کتے، سپ تے کتے، سپ تے کتے۔ میں اجے چند دنوں کی گل ہے، اتنے ایک مریض دی حاضری ہو گئی، دم کر رہے سا حاضری ہو گئی۔ میں کہا کی نا تیرا؟ بڑی دیر تک نام نہ دسیا کہندا میں کتا۔ میں سمجھیا شاید مذاق کر رہا ہے۔ پھر میں جدو حدیث پاک تے لفظ تے غور کیتی، میں کہ ہاں اپنی قسم دس رہا ہے کہ میں کتیاں دی قسم وچوں ہاں۔ کتا انہاں دی ایک قسم ہے، سپ بھی قسم ہے۔ اللہ اکبر۔ تیسری قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَصِنْفٌ يَحُلُّونَ وَيَزْعَنُونَ، فرمایا تیسری انہاں دی قسم ہے جس طرح انسان چل دے پھر دے نے، سفر کر دے نے، پڑاؤ ڈال دے نے، پھر سفر کر دے نے، پھر پڑاؤ ڈال دے نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تیسری قسم انہاں دی ایوے اسی طرح زمین تے چل دے نے، سفر کر دے نے، پڑاؤ ڈال دے نے۔ سفر کیتا اج اس علاقے اندر 2-4 دن اتھے رہے، پھر اگلے علاقے اندر، پھر اگلے علاقے اندر، اج میں ٹپری واسطے ساڈے انساناں چ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہن ذرا بات تے غور کریا جے، جنات سارے دے سارے جس طرح انسان شریعت دا مکلف ہے، شریعت دا پابند ہے، شریعت تے چلے گا تے اللہ دی رضا لے گا، نہیں تے ٹکانا جہنم ہے۔ اسی طرح جنات بھی شریعت دے پابند نے، اور جنات کیڑی شریعت دے؟ انساناں دی شریعت دے، جڑی انساناں تے اللہ نے کلی انسان انبیاء علیہ السلام تے، جتنے بھی انساناں چو انبیاء آئے انہاں تے لیے اللہ شریعت نازل کردہ رہے اپنے اپنے وقت اندر ہوئے۔
رب العالمین ارشاد فرماندے نے سورت دا نام سورہ الانعام تے ایت دا نمبر 123 ہے۔ اللہ ارشاد فرماندے نے یا معشر الجن والانس الم یاتکم رسل منکم یقصون علیکم آیاتی وینذرونکم لقاء یومکم ھذا قالوا شہدنا على انفسنا وغرتهم الحیات الدنیا وشہدوا على انفسهم انہم کانوا کافرین۔ قیامت دا دن ہوئے گا، سارے انسان تے جنات اللہ دے سامنے پیش ہوئے نے تے رب العالمین اینا انسانات تے اینا جنانو آواز دین گے یا معشر الجن والانس، اے انسانات تے جنہ دے گروہ، انسانات تے جنہ دے گروہ علم یاتکم رسول منکم یقصون علیکم آیاتی، کیا تواڈے کول اللہ دے بھیجے ہوئے رسول نہ آئے جنہاں نے تواڈے سامنے اللہ دیاں ایتاں نو بیان کیتا ہے وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا، جنہاں نے تانوں قیامت دے دن تو ڈرایا سی کہ قیامت دا دن آنا ہے، اللہ دے دربار دے اندر پیش ہونا ہے، حساب و کتاب دینا پینا ہے، نیکیاں تے بدیاں تلنیاں نے، کیا تانوں نبیاں نے رسولاں نے نہیں ڈرایا؟ اور سارے انسان تے جن کہن گے کال شہدنا علی انفسنا، ہاں ہاں اللہ اسی گواہی دینے ہاں تیرے انبیاء تے رسول ساڈے کول آئے نے، انہاں نے تیرے حکم ساڈے سامنے بیان کر دیتے نے تے پھر کیوں نہ منیا؟ وغرتہم الحیات الدنیا، سانو ساڈیاں نفساں نے دھوکھا دیتا، دنیا داری چ لگے رہے، وشاہدوا علی انفسہم انہم کانوا کافرین۔ رب العالمین ارشاد فرماندے نے، رب العالمین فرماندے نے اے خود اعتراف کرنگے اللہ تیرے رسول ساڈے وال آئے نے، تیرے پیغام انہاں پہنچائے نے، لیکن اساں آپ انکار کیتا، خود انکار کر کے کافر ہویا، تیرا قصور نہیں، تیرے نبیاں دا قصور نہیں، ساڈے کو تیرے پیغام تیرے انبیاء رسولاں نے پہنچائے نے، پر ساڈی بدقسمتی اساں انکار کر دیتا ہے۔ ہن قرآن پاک جو ثابت ہو گیا جنات نے انسان نے یہ سارے دے سارے اللہ دیاں بھیجیاں ہوئیاں شریعتاں دے پابند نے، مکلف نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جلال الدین سیوطی علیہ رحمہ اچھے عالم ہوئے نے، لیکن بعض جگہ بڑے ماشاءاللہ محقق بھی تحقیق بھی پیش کر دینے، بعض جگہ کمزوریاں بھی نے انہاں دی کتب اندر، زیادہ تر کمزوریاں نے انہاں دی کتب اندر۔ انہاں نے کتاب لکھی ہے جدا اردو ترجمہ بھی ہو گیا، تاریخ جنات و شیاطین، او دے اندر نہ قول و اقوال نقل کیتے نے کہ انساناں تو پہلے جنات اندر 1200 نبی آئے نے، لیکن یہ دلیل کوئی نہیں، مستند کوئی بات نہیں، عام ایک چلدی پھردی بات ہے۔ مستند اے تے جنات والی بھی اوہی نبی تے اوہی رسول نے جڑے اللہ نے نسل انسانی جو مبعوث فرمائے، انہاں رسولاں دے اور انہاں دی شریعت دے لوگ پابند، جنات پابند نے۔ اللہ اکبر اللہ اکبر۔
ہن ذرا میں عرض کراں رب العالمین دا قرآن میں پیش کر لگا جنات دے اندر کئی لوکی مومن بھی نے کئی کافر بھی نے، یعنی جس طرح انساناں دے اندر مذہب تے فرقے نے اس طرح جنات دے اندر بھی مذہب تے فرقے نے۔ سورہ جن پڑھو نا، آیت نمبر 14 تے 15 28 پارہ تے سورہ جن پڑھو رب العالمین 29واں پارہ تے سورہ جن پڑھ کے دیکھو رب العالمین فرماندے نے، فرمایا رب العالمین کہندے نے کہ جنات نے آپ کے آئے انا من الصالحون و منا دون ذالک کنا طرائق، ہاں فرمایا انا من المسلمون و من القاسطون فمن اسلم فاولئک تحروا رشدا اما القاسطون فکانوا لجہنم حطبا۔ جنات نے آپ کیا ساڑھے جو کئی لوگی مسلمان نے تے کئی کافر نے، فرمایا جڑے کافر نے جہنم دا بالن بنن گے، پھر مسلمان ہون تو بعد جی میں ایتھے بھی انسانہ دے اندر بھی کلمہ پڑھ لیا دائرہ اسلام بیر آگے نے، لیکن کئی سالے نے نیک نے کئی بد نے، اسی طرح جنات دی اندر بھی کلمہ پڑھن تو بعد بھی کئی نیک نے کئی بد نے۔ رب العالمین فرماندے نے ہن آیت دا نمبر 11 تے سورۃ جن نے فرمایا انا من الصالحون و منا دون ذالک کنا طرائق قددا۔ فرمایا ساڈے وچوں کئی نیک تے سالے نے تے کئی جڑے نے او بڑے مجرم نے گناہگار نے، کئی بڑے مجرم نے گناہگار نے۔ پھر ایک اور قرآن پاک دا مقام ہے، کئی تے جن او نے نا جڑے اپنے نفس تے گناہ کردے نے، جی میں انسان کئی او نے جڑے کسے نو گمراہ نہیں کردے لیکن خود گناہگار نے، کئی او نے خود بھی گناہگار دوجیاں نو گمراہ کردے نے۔ ایسی صفت دے حامل انسان ہون جن ہون انہاں نو شیطان کیا جاندا ہے، شیطان، کیونکہ شیطان جڑا نا مادہ شیطان دا، لفظ شیطان دا مادہ شیطان، شیطان دا معنی ہے اللہ دی نافرمانی کرنا اور لوکاں نو اللہ دی نافرمانی ول ابھارنا۔ اے پاویں کوئی انسان کام کرے پاویں جن کرے وہ شیطان ہے، کیونکہ شیطان جنس نہیں وصف ہے۔ پھر سمجھ لو میں کی عرض کر رہا ہوں، شیطان جنس نہیں وصف ہے۔ دلیل سننا ذرا، رب العالمین ارشاد فرماندے نے سورۃ الانعام پڑھ لگا ماں، فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ۔ رب العالمین فرماندے نے اساں ہر ان نبی دے واسطے جنہ دے وچوں تے انساناں دے وچوں کئی شیطان دشمن بنائے، جنہ چوں انسانہ چو شیطان جنہ نے انبیاء نال دشمنی وڈی، او کون نے؟ پاویں انسان نے پاویں جن نے، او شیطان نے، پاویں انسان پاویں جن، او شیطان نے۔ میں عرض کیتا ہے شیطان وصف ہے اور قبیح وصف ہے، برا وصف ہے، اچھا نہیں۔ اللہ اکبر۔ ہن جس طرح انساناں دے اندر کئی کمزور نے کئی بڑے طاقتور نے، اسی طرح جنات دی اندر بھی کئی بڑے کمزور تے کئی بڑے طاقتور نے۔ جناب سلیمان علیہ السلام چونکہ انہاں دی کابینہ اندر انہاں دے مقرب لوگاں اندر کچھ جنات بھی ہے سن جنہاں تو ایک کام لیا کردے سن، تے انہاں چوں جدو جناب سلیمان نو ضرورت پیش آئی نا ملکہ بلقیس دے تخت لے آندی، تے قرآن پاک نے بیان کیتا ہے، فرمایا قال یا ایھا الملأ
ایکم یاتینی بعرشہا قبل ان یاتونی مسلمین۔ تواڈے چوں کیڑا ہے جیڑا ملکہ بلقیس دا تخت میرے کو لے کے آئے؟ کیوں؟ میرے خبر ملی ہے ملکہ بلقیس اپنے لشکر سمیت اپنے ساتھیاں سمیت ساڑھے بالکل قریب آ چکی ہے، تے جے قریب آ گئی مسلمان ہو گئی پھر وہ دا مال و سباب لیونا جائز نہیں ہوئے گا۔ تے کہنا ہے جیڑا وہ دے آم تو پہلا لے آئے اس ویلے پھر بولیا، کیڑا بولیا؟ قال افریت من الجن انا آتی کبھی قبل ان تقوم من مقامک فانی علیہ لقوی امین۔ اس ویلے بولیا افریت۔ بعد نے کیا ہے کہ جنات دے 70,000 قبیلے نے، انہاں چو قبیلے دا نام ہے افریت، لیکن یہ کوئی دلیل نہیں ملی، لکھن والیاں لکھے ہے دلیل نہیں ملی۔ ہاں قرآن پاک چو لفظ مل گیا، افریت جڑا جن سی او بولیا کی کہندا ہے؟ حضرت سلیمان پیغمبر دی آ جڑی مجلس دے اندر تسی بیٹھے ہو گلاں کر رہے ہو حکم دے رہے ہو، تواڈے مجلس وچ اٹھن تو پہلا میں او تخت نو لے آواں گا۔ ہن اے کون ہے؟ افریت ہے، اے دا مادہ افر دا معنی ہوندا ہے مٹی، یعنی ایسا کو طاقتور بندہ جڑا اپنے مد مقابل نو مٹی تے پچھاڑ دے وے، ٹھا لوے، گرا دے وے، انہوں کیا جاندا ہے؟ افریت۔ ہن جڑا ٹھائے گا کون ہے؟ طاقتور ہے۔ یعنی یہ ہن مانا سی کی کراں گے با محاورہ جناں وچوں پہلوان جن، طاقتور جن بولیا، افریت دا مانا طاقتور جن بولیا، جڑا اتنا وزنی اتنا پارا پورے دا پورا دا تخت اتنی دوروں اٹھا کے چند منٹاں دے اندر لیا کے نبی سلیمان کو رکھ دے۔ لیکن حضرت سلیمان نے کہا اس تو بھی پہلے چاہیے ہے۔ ہن ایتھوں جڑا میرے مضمون دو متعلقہ بات مل گئی کہ جنات دے وچوں کئیو ہوندے نے جڑے کمزور بھی نے تے بڑے بڑے طاقتور بھی نے۔ حضرات ان اے بھی بات میں تواڈے سامنے عرض کر دیتی ہے، ہن میں تواڈے سامنے عرض کراں کہ جنات دیاں رہائشاں کتھے نے، کتھے کتھے رہندے نے جنات۔ ہن ادھر سماعت فرماندے لایا جے، سب تو پہلے میں کہ صحیح مسلم کتاب السلام حدیث دا نمبر ہے 2236، جیڑا بلا تقرار ہے وہ نمبر میں پیش کر رہے ہیں۔ ہن ایتھے ذرا حدیث سماعت فرمایا جے، نبی پاک علیہ السلام فرماندے نے ان لہذہ البیوت اوامرا فاذا رأیتم شیئا منہا فخرجوا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا آ جڑے تواڈے گھر نے نا گھر، انہاں دے اندر کئی عوامر چلن آن جان والے سپ بچھو وغیرہ ظاہر ہوندے نے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے فَإِذَا رَأَيْتُمْ شَيْئًا مِّنْهَا فَخَرِّجُوا عَلَيْهَا فَحَرِّجُوا عَلَيْهَا ثَلَاثًا فَإِنْ ذَهَبَ فَإِلَّا فَاقْتُلُوهُ فَإِنَّهُ كَافِرٌ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے تواڈیاں گھراں دے اندر جدوں کدی کوئی سپ نظر آوے نا، سپ انہوں 3 مرتبہ آواز دیو، اگر تو جن وغیرہ ہے تے نکل جا، نہیں تے تینوں مار دیاں گے۔ 3 آوازاں تو بعد پھر تو انہوں نظر آئے، فرما مار دیو، کافر ہے۔ وہ حقیقی سپ ہے یا وہ جنات دے وچوں ہیں؟ ایتھے بعض دا موقف ہے وے، اے حکم جڑا خاص مدینہ پاک واسطے وے اور خاص ایک وقت واسطے سی، لیکن بعد دا موقف نہیں، اے مطلق حکم ہے۔ پاویں کسے علاقے دے اندر بھی ایسی صورت بنے سپ نظر آ گیا ہے
انہوں آوازاں 3 دے دیو، اللہ اکبر۔ کیوں؟ یہ وجہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ انہوں دی طرف ایک واقعہ منسوب ہے کہ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ اے بہ کے لکھن دے نے کتاباں تے ایک سپ نظر آ گیا ہے، انہوں نے سپ مار دیتا ہے۔ تھوڑی دیر تو بعد کچھ بندے آئے، حضرت جی ایک جنازہ پڑھانے ساڈے نہ تشریف لے آؤ۔ حضرت انہاں دے نال لے کے چلے جاندے نے، انہاں نوں اٹھاندے نے تے بڑی دور لے جاندے نے۔ اگے ایک بندہ قاضی فیصلہ کرن والا او دے کو لے جاندے نے، کہندے نے لو جی آوے قاتل۔ قاضی نے پوچھیا شاہ جی پہلو تعارف پوچھیا، انہاں تعارف کرایا، کہنے لگے تسی انہاں دا فرد قتل کیتا ہے؟ کہنے لگے نہیں میں تے کوئی قتل نہیں کیتا۔ وہ کہنے لگے جی انہاں ہی مارے ہے۔ پھر پوچھیا، کہنے لگے میں نہیں ماریا۔ اچھا دسو تسی کوئی سپ مارے ہے؟ ہاں جی سپ مارے ہے۔ کہنے لگے سپ ہی انہاں دا فرض سی، سپ ہی فرض سی انہاں دا۔ پہلے مرض کر چکے ہیں نا انہاں دیا قسمہ چو قسم سپ پہ۔ شاہ جی کہنے لگے مینوں کی معلوم سی، میں تے سب سمجھ کے مارے ہے۔ بہرحال قاضی نے کوئی سزا نہیں دیتی، کہنے لگے انہاں قصدن نہیں ماریا، چونکہ انہاں علم نہیں ہویا، چھوڑ دیتا۔ یعنی اندر حکمت ہے۔ ایک اور بھی حدیث صحیح مسلم دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو لے کے خندق پہ کھود دینے، ایک نوجوان صحابی انصار صحابی انہاں دی نوی نوی شادی ہوئی ہے تے انہاں نو میرے پیغمبر ارشاد فرماندے نے، آپ فرماندے نے گھر چلا جا، ہتھیار لے کے جاویں، خالی نہ جاویں، یہودی ساڈے دشمن نے۔ نبی پاک علیہ السلام دا حکم من کے صحابی نے چھوٹا نیزہ ہاتھ اندر پھڑیا، جدوں دروازے تے آیا انہاں دی نئی بیائی دلہن دروازے تے کھڑی ہے۔ صحابی نو غصہ آیا، خیرت آئی ہے جدوں میں تینوں 4 دیواری دا پردہ دیتا ہے تو کیوں باہر کھڑی ہے؟ نیزہ چکیا بیوی نو مارن لگے۔ بیوی کہندی حضرت جلدی نہ کرنا، پہلے اندر آؤ۔ اندر لے گئی، بیڈ روم میں لے جاندی ہے، دیکھتی دیکھتے نے بستر تے بہت بڑا سپ کنڈل مار کے بیٹھا ہے۔ صحابی نے نیزہ ماریا، انج سپ نو نیزے وے پرو کے تے باہر لے آندا۔ ابو سعید خدری فرماندے نے سانو نہیں پتا سپ پہلا مریا ہے یا کہ ساڈا ساتھی پہلا فوت ہویا ہے۔ تے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر واقعہ پیش کر دیتا جاندا ہے۔ حضرت جی ماں باپ دا کلوتا بیٹا ہے، نویں شادی ہوئی ہے، دعا کر دیو کہ اللہ نو زندہ کر دے وے۔ میرے پیغمبر فرماندے نے نہیں، میرے واسطے بخشت دی دعا کر دے وہ۔ پھر میرے پیغمبر نے حکم جاری کیتا، فرمایا جدوں کسے دے گھر دے اندر سپ وغیرہ نظر آوے پہلے 3 آوازاں دیو، چلا جائے ٹھیک ہے، نہ جائے تے فرما پھر انہوں مار دیو۔ یعنی اے واقعات جڑے ثابت کر دے نے کہ او جڑے سپ قسم دے جنات نے او بھی کئی مرتبہ گھراں دے اندر ظاہر ہو جاندے نے۔ حضرات ان پتہ چلیا کہ کئی جنات دیاں رہشاں جڑیاں نے میرے تے تواڈے گھر بھی بن جاندے نے، تے رہشاں بندیاں کیوں نے؟ کیوں بندیاں نے؟ ساڈی کمزوری تو بندیاں نے۔ کس طرح؟ نبی پاک علیہ السلام فرماندے نے اذا ولج الرجل بیتہ فلیقل اللہم انی اسألک خیر المولج و خیر المخرج، بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا و علی اللہ ربنا توکلنا ثم لا یسلم علی اہلہ۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ اے دعا پڑھ کے اللہ دا نام لے کے گھر داخل ہوندا ہے تے پھر گھر داخل ہو کے اپنے گھر والیاں نو سلام کہندا ہے، فرمایا فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ
मुबारकतन तय्यबा। जदों तुसी अपने घर दाखिल होवो, घरदियां नूं जांदियां घर अंदर बीवी है, बच्चे ने, बेटी है, बेटे ने, छोटे ने, बड़े ने, सुते पे ने, जागते ने, जो भी है, फरमाया जांदियां तुसां कहना अस्सलामु अलैकुम। फरमाया सलाम कहो, अल्लाह दा नाम लैके घर दाखिल होवो, सलाम भी कहना है ते अल्लाह दा नाम लैके दाखिल होना है। ते दूसरा काम तुसां की करना है, नबी अलैहिस्सलाम फरमांदे ने जदों खाना खाना है बिस्मिल्लाह पढ़ के खाना है। अगर खाना खांदे आ बिस्मिल्लाह भुल गए हो ते फिर तुसां की कहना है, फाइदा नसीता फज़कुर रब्बका व इदा नसीता। जे तुसी जिक्र भुल गए हो ना, फिर तुसी पढ़ लो बिस्मिल्लाह अव्वलहू व आखिरहू। ये रवायत नो बाद ने ज़ईफ किया है, लेकिन मन ने रवायत सही है क्योंकि यदा माना कुरान चो मिल रहा है। इस वास्ते अर्ज कर दी है, यानी ए दो काम तुसां करने ने, घर दाखिल होने अल्लाह दा नाम लैके जिक्र करके। चलो लंबी दुआ नहीं होती, बिस्मिल्लाह पढ़ के दाखिल हो जाओ, सारी दुआ कर लो तां भी ठीक है, नहीं ते कम अज कम बिस्मिल्लाह पढ़ के घर दाखिल होवो ते घर आउंदियां ही अस्सलामु अलैकुम कहो। एक काम तुसां ये करना है ते दूसरा काम तुसां बिस्मिल्लाह पढ़नी है। खाना खान तो पहले भुल गए हो बिस्मिल्लाह अव्वलहू व आखिरा। घर अंदर बच्चे नूं ये तालीम दिओ। जदों तुसीं दो काम कर लोगे ना ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, जदों बंदा घर अंदर दाखिल हुंदा है, अल्लाह दा नाम लैके दाखिल होया, अल्लाह दा नाम लैके खाना खादा, काल शैतानो ला मबीता लकुम वला अशा। शैतान अपने चेलियां नूं कहंदा चलो इस घर चों निकलो, ना इत्थे सानू सौण बैन नूं जगह मिली है क्योंकि बिस्मिल्लाह पढ़ के घर दाखिल होया, ना खाना पीना मिले है, असा ते भुखिया मरना, चलो होर घर लभने। आपने फरमाया शैतान डेरा चुक जांदा है, ते जे तुसी घर अंदर बगैर बिस्मिल्लाह दे दाखिल होए, अस्सलामु अलैकुम नहीं किया, खाना बगैर बिस्मिल्लाह दे खादा, ते शैतान की कहंदा, रब नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, शैतान कहंदा अदरक तुमुल मबीता वल अशा। लो तुहानू बिस्तरे भी लभ गए ने, रहन बहन ते सौन दी जगह भी मिल गई है ते तुहानू खाना भी मिल गया, लो इसे घर अंदर टिकाणा बना लो। हुण ये तुहाडे ते इन्हिसार है कि तुसी अपने घर अंदर शयातीन दा डेरा लवाना चाहते हो या उन्हां दा डेरा उठाना चाहते हो। लवाना चाहते हो ते घर अंदर आंदियां जिक्र ना करोगे, सलाम नहीं कहोगे, खाना बिस्मिल्लाह तो बगैर खाओगे, फिर न मैं नहीं कहता, नबी पाक ने फरमाया फिर शैतान दा डेरा लगे ही लगे। ते जदों घर वे लगे फिर कदी तुहाडियां चीज़ां चोरी होणगियां, लड़ाइयां पैणगियां, नूह ने चुकिया ही, सस ने चुकिया ही, लड़ाइयां पैणगियां घरां च। अल्लाह अकबर। कदी चीज़ां चोरी, वो भी मैं दलाल देंगा, जिन्ना चीज़ां भी चुरांदे ने, दलाल पेश करांगा इंशाअल्लाह। चोरियां होणगियां, जिन्नात करनगे, तुहाडे बच्चियां नूं तंग करनगे, कईयां नूं चिमड़ जाणगे, तुहाडे घरां विच शुकूक शुभात पैदा करके घर की जंगी सूरत बनाणगे। अल्लाह अकबर। ये कदों होएगा जदों असी अल्लाह नूं भुल जांगे। ते जे चाहते हो साडा घर शयातीन तो जिन्नात तो महफूज रवे, अज दे जुमे चों कम अज कम आज सबक लैके जाओ कि घर दाखिल होने कम अज कम और नहीं ज्यादा बिस्मिल्लाह। ए दो लफ्ज़ को भारे ते नहीं, बिस्मिल्लाह, सज्जा कदम रख लो, घर दाखिल हो जाओ। इसी तरह बिस्मिल्लाह अस्सलामु अलैकुम, घर दाखिल होके अस्सलामु अलैकुम। नंबर 2 बिस्मिल्लाह पढ़ के खाना, छोटे छोटे बच्चे तो लैके वड्डे तक पाबंदी करो, फिर इंशाअल्लाह तुहाडे घरां दे अंदर शयातीन दा डेरा नहीं लगेगा। अल्लाह घरां नूं महफूज फरमाएगा। अल्लाह मैनू तुहानू सारियां नूं शयातीन दे शर तो बचाए। आखिरो दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।